حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ حضرت موسیٰ کلیم اللہ تبارک و تعالیٰ دے کلیم سن اور اللہ جل شانہ جناب حضرت موسیٰ علیہ السلام دے نال ہم کلام ہندے۔ اور ایک دفعہ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نال ہم کلام ہوئے تو خالق کائنات نے ارشاد فرمایا اے موسیٰ جا روح کائنات دے اتے اپنے نالو کم تر آدمی نو تلاش کر کے میری بارگاہ دے اندر لے کے آ۔ تو جناب حضرت موسیٰ علیہ السلام ساری روح کائنات پھرے اور شام نو خالی ہاتھ اللہ دی بارگاہ دے اندر لوٹے۔ تو رب کائنات نے پوچھا ہاں لے کے آئے ہو؟ تو جناب حضرت موسیٰ علیہ السلام عرض کرن لگے کہ یا رب العالمین ساری کائنات چھان ماریے لیکن مینوں اپنے نالو کم تر کوئی آدمی نہیں